ایتھوں اسی جناب نکل کے ہن اسی جا رہے آں، بیکیا لیا اے اور اسی جا رہے آں فیصل مسجد۔ تسی ساڈے نال ہی رہو، ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ ایہہ جیہڑا بیکیا اے، ایہدا تعلق اے جناب ننکانہ صاحب دے نال۔ ایہہ سانوں ایتھے مل پیا اور ایہنے سانوں دربار تک رسائی دتی تے جناب ہن سانوں ایہہ لے کے جا رہیا اے۔ فون کر کے بلایا اے۔ ہاں جی، فون کر کے اساں ایہناں کول نمبر لے لیا۔ اگر تسی اسلام آباد آؤندے ہو تے کنوینس دا کوئی مسئلہ اے تاں جناب بیکیا استعمال کرو۔ میں دعا گو ہاں کہ اللہ کریم میرے ویور بھائی محمد فیاض عطاری صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ، حافظ ناصر صاحب اور اس توں علاوہ بھائی جاوید صاحب اور جتنے کہ احباب مینوں براڈ تے ویکھدے نیں، اللہ پاک ساریاں دی عمر دراز فرماوے اور کدی وی کوئی غم دا سایہ نہ آوے۔ ولاگ نوں اینڈ تک ویکھو تے نظارہ لوو۔ اسی فیصل مسجد دی طرف جا رہے ہاں اور آہ جیہڑے کنٹینر تہانوں نظر آ رہے ایہہ جناب پچھلے دناں دے وچ جیہڑا ایتھے دھرنا ہویا عمران خان دا، تے جیہڑے کنٹینر لا کے رستے بند کیتے گئے ہن، اوہ میرا خیال اے اجے وی کچھ شاہراہ ایسیاں نیں جیہڑیاں کہ بند پئیاں نیں، کنٹینر لائے ہوئے نیں۔ اور بیکیے نال وی گل کرنے آں جیہڑا کتنے دناں توں ایتھے کم کر رہیا اے۔ اگر تسی اسلام آباد دا حقیقی نظارہ لینا چاہندے ہو تے جناب ایتھے تسی جیہڑی کنوینس استعمال کرنی، بیکیا استعمال کرنا اے، تاکہ تہانوں ایہہ مختلف جگہ وی دسے گا، تہاڈا مطلب ایہہ گائیڈ وی تہانوں کرے گا، اور اس توں علاوہ تہانوں جناب رستے وی تے تہاڈا سفر وی آسانی نال طے ہو جائے گا۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام۔ یار، تہاڈی سروس سانوں بڑی پسند آئی اے۔ جدوں وی کوئی میرا پنجابی وسیب دا کوئی وی دوست آؤندا اے، اگر اسلام آباد آؤندا اے، جتھے جاندا اے، تے بیکیا استعمال کرنا، بیکیے نال گل بات کرنا۔ کدوں توں ہو ایتھے اسلام آباد؟ اسی جناب تقریباً 15-16 سالاں توں ایتھے ہاں۔ نہیں تے ایہہ تھوڑا جیہا منہ توں لہندے نہیں ہو، تہاڈی تھوڑی شناخت تاں ہو جاوے۔ چلو کم از کم کوئی بندہ اسلام آباد دا رخ کرے تے تہانوں پہچان وی سکے۔ چلو، پہچاننا کوئی ضروری نہیں ہیگا، کیونکہ جس ٹائم اوہنے آنا ہے تاں اسی کتھے ہونا ہے یا اس نے کتھے ہونا ہے۔ ایہہ ویڈیو کوئی لکھاں بندیاں نے ویکھنی۔ اس وچ کوئی شک نہیں ہیگا، لیکن اس توں زیادہ اسی اپنی شناخت نہیں کروا سکدے۔ اچھا، کیوں کوئی؟ کیونکہ ہر بندے دا اپنا اپنا حساب ہے، اپنے حساب نال کوئی چلا رہیا بیکیا۔ لو جی۔ کیونکہ اوہ کوئی کیہڑے محکمے چ، کوئی کسے محکمے اچھا، اچھا، محکمے دی کوئی نوکری ہے۔ بالکل جی، ایہہ نال سرکاری ملازم وی مینوں لگدے نیں، سرکاری ملازم وی ہن تے نال جناب بیکیا دا کم کردے نیں تاکہ ایہناں نوں جناب اودوں کوئی اولامبا ہی نہ آوے۔ اینج نہیں کریں، تہاڈا حق حلال دا رزق ہے، ایہدے وچ شرم کاہدا، اللہ دے بندے۔ بڑا سوہنا لگا جناب تہاڈے نال آ کے۔ فیصل مسجد جا رہے آں، نال ہی رہو جناب۔ اسی جناب اس ٹائم بیکیے تے بیٹھ کے نا مرغلہ روڈ تے جا رہے آں، سائیڈاں تے جناب پنجاب ہاؤس ہے اس سائیڈ تے، اور ایہہ جیہڑے تسی شاہراہ ویکھ رہے ہو، ایہدے اُتے پچھلے دناں دھرنا آیا ہویا۔ بھائی، اپنا مزہ ہے، لیکن تسی اجے وی بڑے اچھے ٹائم تے آ گئے۔ زیادہ ہنیرا نہیں ہویا۔ اور پکی رکشے اور کیا چیز سے بھاڑا نہیں لگا۔ اتھے پوری ہوندی ہے۔ کہ شاہ عبداللطیف المعروف امام بری سرکار دے دربار توں نکل کے اسی جناب پہنچے آں فیصل مسجد، لیکن ایتھے آؤندے آؤندے تکر سانوں نا اندھیرا ہو گیا۔ ویکھنے آں کہ ہن ویڈیو دے وچ ایہدا کس طریقے ویو آؤندا۔ کیوں محمد خان، محسوس کیتا ہے وے تے نماز پڑھن والے تھوڑے آن تے تماش بین بہت زیادہ۔ رستے چ ویکھ رہے آں، اک عورت اوہ ٹک ٹاک واسطے گانا لا کے چھوٹی جیہی بچی نوں نچوا رہی ہے۔ نچوا رہی ہے۔ اوہ ناظرین، اندھیرے دی وجہ توں نا اوہ اسی ویڈیو نہ لے سکے۔ اوہ چھوٹی جیہی بچی نوں جناب مسجد دے اندر اوہ نچوا رہی ہے تے ایہہ جناب اس طریقے نہیں ہونا چاہیدا، نہیں نا ہونا چاہیدا۔ نہیں ہونا چاہیدا، بالکل۔ اسی جناب فیصل مسجد دے دامن وچ آں تے اندھیرا زیادہ ہون دی وجہ توں ایتھے اسی ویڈیو پوری تے نہیں بنا سکے، لیکن الحمدللہ ایتھے نا جناب نماز پڑھن دی سعادت حاصل ہوئی۔ محمد خان، فیصل مسجد زندگی چ پہلی واری ویکھی؟ جی، پہلی واری ویکھی۔ تے بہت خوبصورت ہے، بہت ماشاءاللہ، اللہ پاک دا گھر بہت خوبصورت ہے۔ نظارہ کیسا آ رہیا اے؟ ماشاءاللہ، پچھے پہاڑ ہی بہت سوہنے نیں۔ اگر دن ہوندا تے ناظرین، تسی وی پچھلے جیہڑے پہاڑ ہن، اوہناں دا نظارہ لے سکو آ۔ سردی ایتھے کافی پے گئی ہے اور رات وی ہو گئی۔ اسی جانا چاہ رہے آں اپنے ٹکانے تے۔ ایہہ تسی ویکھدے پئے او، ایہہ فیصل مسجد دا احاطہ ہے۔ تے الحمدللہ بہت ہی خوبصورت مسجد ہے اور دل کردا ہے کہ بندہ باجماعت پنج وقت دی نماز ایتھے ادا کرے تے تاکہ دل نوں سرور آوے۔ ایہہ تسی ویکھدے پئے او، کافی ناظرین ایتھے جیہڑے نے، ناظرین نے جیہڑے ایتھوں ویکھن والے لوگ نے، کافی تعداد وچ نے اور 24 گھنٹے اسے طریقے سانوں دس رہیا سی ساڈا گائیڈر، جیہڑا سانوں گائیڈ کرن والا، کہ 24 گھنٹے اسے طریقے ایتھے جناب رش لگا رہندا۔ میلہ لگا ہویا۔ چلیے جناب، امید ہے کہ تہانوں اج دا ولاگ چنگا لگا ہوئے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کرو، بیل نوٹیفکیشن نوں پریس کرو تاکہ مستقبل جتنے وی ولاگ اپلوڈ ہوون، سارے تہاڈے تک بر وقت پہنچدے رہون۔ ساڈا پاکستان بہت خوبصورت ہے اگر ایہنوں بریک بینی نال ویکھیا جاوے۔